اگر کوئی بندہ تانا دے مینا دے کہ تسی جناب جلسہ تے کرواندے ہو پروگرام تے کرواندے ہو کدی شمس الہدا دے اندر کدی جناب کچہری چوک دے اندر کدی جناب عزیزیہ مسجد دے سامنے کدی کوٹلی خانواں دے اندر کدی مدرہ والا دے اندر کدی جناب ڈسکے دے اندر کدی گجرا والا ریگل چوک دے اندر کدی جناب چوک نیائی دے اندر کدی لاہور دے اندر کدی پسرول دے اندر کدی پل ایک تے کانفرنس کران دے ہو تسی اننے نے پروگرام کروان دے ہو لیکن تسی میلاد کیوں نہیں منان دے؟ میرے بھائی میں عرض کرنا چاہتا ہوں اے میرے نبی دی پیدائش والا دن میرے آقا دے اعلان نبوت تو بعد والی زندگی دی اندر اے 23 بار آیا نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ دے زمانے خلافت دے اندر میرے نبی دی پیدائش والا دن 2 مرتبہ آیا نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا حضرت عمر فاروق رضی اللہ عنہ دے دور خلافت دے اندر میرے آقا دی پیدائش والا دن 10 مرتبہ آیا نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا حضرت عثمان غنی رضی اللہ عنہ دے دور خلافت دے اندر آقا دی پیدائش والا دن 12 مرتبہ آیا نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا حضرت علی رضی اللہ عنہ دے دور خلافت دے اندر اے آقا دی پیدائش والا دن 5 مرتبہ آیا 5 مرتبہ آیا نہ میرے علی پاک نے منایا نہ منان دا حکم ارشاد فرمایا امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت دے اندر آقا دی پیدائش والا دن 1 مرتبہ آیا نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا خال المسلمین سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے دور حکومت دے اندر آقا دی پیدائش والا دن 19 مرتبہ آیا نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا امام ابو حنیفہ رحمہ اللہ دی زندگی دے اندر میرے آقا دی پیدائش والا دن 47 مرتبہ آیا نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا امام مالک رحمہ اللہ دے دور دے اندر میرے آقا دی پیدائش والا دن 68 مرتبہ آیا نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا امام شافعی رحمہ اللہ دے دور دے اندر میرے آقا دی پیدائش والا دن 55 مرتبہ آیا نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا امام محمد ابن حنبل رحمہ اللہ دے دور دے اندر میرے آقا دی پیدائش والا دن 38 مرتبہ آیا نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا اگے چل شیخ عبد القادر جیلانی رحمہ اللہ دے دور دے اندر میرے نبی دی پیدائش والا دن 65 مرتبہ آیا نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا حضرت سلطان باہو رحمہ اللہ دے دور دے اندر میرے آقا دی پیدائش والا دن 67 مرتبہ آیا نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا حضرت بابا فرید گنج شکر جنہاں نو کہندے نے انہاں دے دور دے اندر میرے آقا دی پیدائش والا دن 70 مرتبہ آیا نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا حضرت خواجہ معین الدین اجمیری چشتی انہاں دے دور دے اندر میرے آقا دی پیدائش والا دن 53 مرتبہ آیا نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا حضرت خواجہ قطب الدین بختیار کاکی انہاں دے دور دے اندر میرے نبی دی پیدائش والا دن 55 مرتبہ آیا نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا حضرت علی حجویری لاہور والے جنہاں نو دنیا داتا کہندی ہے انہاں دی زندگی دی اندر میرے نبی دی پیدائش والا دن 52 مرتبہ آیا نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا اگے چل 6 محدث جگت دنیا جہان تے ہوئے نے امام بخاری مسلم ترمذی نسائی ابو داؤد ابن ماجہ انہاں دی زندگی دی اندر میرے آقا دی پیدائش والا دن آیا نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا لڑ تیری مرضی ہے تانے دے تیری مرضی ہے زبان تیری اپنی ہے وہابی کہہ تیری مرضی ہے نجدی کہہ تیری مرضی ہے گستاخ کہہ تیری مرضی ہے بے ادب کہہ تیری مرضی ہے منکر کہہ لے زبان تیری اپنی ہے لیکن اہل حدیث دی مجبوری ہے اسی او کم نہیں کرنا جڑا رب دے قرآن اندر نہیں ہے میرے نبی دے فرمان اندر نہیں ہے